پیو آکھیا، پکھی واس، تیرے علاقے دا فلانا بنگلہ مینوں بڑا چنگا لگدا اے، اج لا تیرا فلانا باغ مینوں بڑا چنگا لگدا اے، اج لا تیرا۔ القصہ والمختصر، او منگدا رہیا، او دیندا رہیا، او لٹیندا رہیا، او لٹیندا رہیا۔ جداں ہر شے لکھ کے اوہنوں ناں لا بیٹھا نا، اس عارضی شہنشاہ پچھلیاں پکھی واساں نال جیہڑے ادھی ریاست دے مالک ہو گئے ہن، ساز باز ہو کے اوہنوں محل چوں کڈھ دتا۔ وقت ایہہ آ گیا، نبی الجھیا پیا سی۔ تے منگتے نوں آہدا، منگتیا، میں تینوں کتے اگے ڈٹھا۔ ساڈے کول لفظ ہوندے نیں جی، بسم اللہ، میں تینوں کتے اگے ڈٹھا ہویا اے۔ بھاویں ہتھ چ کاسا سوں، عمران کھوڑ، خون تاں بادشاہ دا ہی نا۔ جلال چ آ کے اوہدی اکھ چ اکھ پا کے آہدا اے کہ لک وکھرا توں کوئی نہ ہو، میرا دلربا تیرا رتبہ ودھایا اے۔ بھائی جان، اور آن the record اس دی بحر وی دسیں، اور بحر توں باہر جاواں تاں بھائی میرا قتل، شعراء کرام بیٹھے نیں، تہاڈے معاف۔ لک وکھرا توں کوئی نہ ہو میرا دلربا، فاعلن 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 فاعلن، اٹھ پھیری۔ گن لینا بھائی جان شعراء کرام، کدیں ایدے آدے جاواں۔ ہن دنیا ساری اس چکر وچ پے گئی اے نا بھائی سعید، بھائی راز، اس واسطے کہ تہاڈے ورگے شاعر سٹیج تے بیٹھے نیں۔ لک وکھرا توں کوئی نہ ہو میرا دلربا، تیرا رتبہ ودھایا اے میری دوستی۔ ایڈا وجبر نہ بن، اج علاقے دے وچ تینوں حاکم سدایا اے میری دوستی۔ دے وچ تیری چاہت دا لاوا ابلدا گیا، تیری زلفاں دے وچ میں ولیندا گیوم، تیری سک دا سمندر اچھلدا گیا، تیری ترچھی نظر دا سحر چھا گیا، میرا دل میرے وس چوں نکلدا گیا۔ او توں وی عام آؤں تے عام آئی تیرا ہر سجن، تینوں خاصاں چ گنایا اے میری دوستی۔ سائیں توجہ کرنی اے شعر تے کہ میں تاں تیرا تحفظ کریندا رہیا، میں تاں تیرا تحفظ کریندا رہیا، بھاویں دشمن دا تئیں ہمسلا ویکھیا اے، تیری جا تے میں خود نوں لٹیندا رہیا۔ ہوندا جد وی میں تینوں تباہ ویکھیا اے، آکھیا اے تاں میں تینوں سجن آکھیا اے، ویکھیا اے تاں میں بس تیں دا راہ ویکھیا اے۔ اس بشر دی میں سوچاں نوں پھاہ دے لیا اے، جئیں بشر تینوں بھیڑی نگاہ ویکھیا اے۔ او اے وی احسان ہئی جگ دی رسوائی توں تینوں اج تائیں بچایا اے میری دوستی۔ کل توں محکوم ہاؤں، کیڈا مظلوم ہاؤں، اج توں مغرور سلطان بنیا ودائیں۔ او کل توں پستی دی خاکاں چھڑیندا رہیا ایں، اج توں بختاں دا آسمان بنیا ودائیں۔ میں تراشن تیری عام ہستی دے بت، میں تراشن تیری عام ہستی دے بت، اج زمانے تے بھگوان بنیا ودائیں۔ میری چاہت نوں سولی چڑھیندا ودائیں، کہیں دی چاہت دا نگران بنیا ودائیں۔ او مینوں دینا ایں سزاواں، توں کیوں بھل گیا ایں، تینوں منصف بنایا اے میری دوستی۔ اور آخری بند نظم دا کہ میں تیرے فن نوں تیری وفا سمجھے۔ جی بسم اللہ۔ ہر موڑ پہ ملتے ہیں ہمدرد ہزاروں، شاید میری بستی میں اداکار بہت ہیں۔ میں تیرے فن نوں تیری وفا سمجھیا، اج اسے بھوگ دے وچ تلیندا وداں۔ تیرا سانگا تاں غرضاں دا محتاج ہا، میں ہجر دے سیلاب وچ کتیندا وداں۔ اے وی تیری محبت دا احسان ہے، مویاں لیکھے زمانے تے جیندا وداں۔ جتھے عاقب حکومت کریندا رہیاں، اتھے اج کل بھکاری سدیندا وداں۔ تیری معصوم صورت تے کر کے وساہ، چون فائدہ اٹھایا اے میری دوستی۔ ایڈا وجبر نہ بن، اج علاقے دے وچ تینوں حاکم سدایا اے میری دوستی۔